حضرت سفیان سوری سن نا، آپ کنو آگے ایک درزی نے جڑا بادشاہ دے کپڑے سیندا سی، آپ کنو آگے پوچھے جناب دسو میں بادشاہ دے کپڑے سینا، میں او دے ظلم دے نال حمایتی تے نہیں؟ آپ نے فرمایا تو او دا فل سپورٹر ہیں، او دے ظلم میں فل شریک ہیں، جڑا دھاگا بھی بڑھانے نا بادشاہ دے کپڑیاں دا دھاگا، او بھی او دے ظلم میں شریک ہے۔ تے جڑا ووٹ دینے طاقت دینے کہ اتے بیٹھو، اسی ووٹ نہیں دیندے، کونسلر اسی نہیں بڑھاندے ووٹ دے کے، پھر اسی بڑھانے سانو گلاں کر دیں، ساڑھے ووٹاں نے بڑھ دیں چیئرمین ساڑھی بلی سانو میاؤں، سانو گلاں کر دیں، سانو آگے کھامی کھانے، غریباں ہوتے ظلم کر دیں، غریباں دے نال ظلم کر دیں، امیر دے نال کوئی ہو نہیں، جیڑا بیچارہ رکشے والا، جیڑا بیچارہ غریب شام نو کما کے جا رہا ہوئے او دی ریڑھی الٹا دینے، امیراں دے دروازے تے کدی گئے انہاں نو جا کے کدی انہاں نے پھڑیا، کیوں جو انہاں نو ٹنگ دین گے انہاں نو پتہ ہے۔ آج اسی اٹھو بس کرو، بابا جی فرماتے سن ظلم دے خلاف جلدی اٹھو، جتنا جلدی اٹھو گے قربانیاں کٹ دینیاں پین گیاں، جتنا لیٹ اٹھو گے قربانیاں زیادہ دینیاں پین گیاں۔ آج اٹھو بس کرو، پاکستان ساڑھے بزرگاں بنایا تے بچانا تسی تے اسی ہے، کل نو اوکھا ویلا آیا تے مشرف ویسے بھی نس گیا ہے، تے مشرف دی پرسو ترسو تصویر آئی ہوئی سی، ہڈیاں نکلیں ہوئی سن، ایویں مردہ رہا سی، ایویں کم رہا سی ہو، تے ساڑھے بابا بھی تے گیا، مشرف نو تے کوئی ہاتھ بھی نہیں لاندا، نیڑے بھی نہیں لگ رہا سی، نیڑے بھی نہیں لگدا ہو دے، تے ساڑھے بابے ہر بندہ ویل چیئر بھی چمدا سی، اے بے شمار بے شمار بے شمار